تے سارے بھائی شرمندہ ہو جاندے نے اسی کی کر دے رہے ہیں ایک گل یاد رکھ راجے مرکز ام القرآن دے اندر آنے والوں جنہوں رب نے عزت دینی ہوئے سارا جگ بھی مل جاوے انہوں ذلیل کر سکدا نہیں جے کر سکدا میرے ابیرا کیونکہ عزتاں دین والا میرا اللہ ہے اور چاہے تے فقیرانوں اٹھا کے بادشاہاں دے تخت تے بٹھا دے میرے ابیرا رب کہندے نے وَتُ عِزُّ مَن تَشَاءُ وَتُ ذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ فرمایا عزتاں دین تے میں قادر ہوں تے سارے بھائی شرمندہ ہو کے آمدے نے یوسف دے سامنے ہاتھ بن لینے آمدے نے قد من اللہ علینا آکھیا ایک بولیا تے آمدہ حسین بڑھاوے اس وجہ تو بادشاہیاں مل گیاں ہون گیاں تے دوجہ آمدہ ادا اخلاق چنگا اس وجہ تو بادشاہیاں مل گیاں ہون گیاں تے حضرت یوسف علیہ السلام فرماندے فرمایا نام منو اپنے حسن دی وجہ تو بادشاہیاں ملیاں نے نا اخلاق دی وجہ تو ملیاں نے قد من اللہ علینا انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین اے بادشاہیاں میری وجہ تو نہیں ملیاں اے بادشاہیاں منو دین والا اللہ ہے اللہ دا رحمت ہے اللہ دا فضل ہے میں تھے اس قابل نہیں سا جتھے میرے بادشاہ نے منو بٹھا دیتا وے میرے ابیرہ تے سارے ویر کہندے نے قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ آمدے نے یوسف ہاتھ بننے ویکھلا ساڑھے کولوں گلتیاں ہو گئیاں نے ساسا بڑا بڑا اپنی جام تے ظلم کر لیا وے یوسف تیرے نال زیادتیاں بڑیاں کر لیاں نے سانو معاف کر دیتے سوچ دے پینے آج پتہ نہیں ساڑھے نال کی بنے گا آج عزیز مصر تے ساڑھا بائی ساڑھے نال کی کرے گا میرے ابیرہ توجہ کرنا دارا حضرت نبی یوسف فرمان دینے قال لا تشریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین حضرت یوسف فرمان دینے اے پائی پائیاں دے کولوں بدلے لیندے چنگے نہیں جے لگ دے اے پائی پائیاں دے ظلم کر دے چنگے نہیں جے لگ دے اے نہ سوچے آجے میں ملک دا مصر دا بادشاہ میں ایک بدلہ لوانگا میں انتقام دی آگ اپنے دن دے اندر سینے دے اندر جلاوانگا پریشان نہ ہویا جے میں اللہ دی رضا واسطے تو انو معاف کر دیتا ہے اللہ بھی تو انو معاف کر دے وے وَهُوَ أَرْحَمُ الراحمین میرے ابیرہ جدو مکہ فتح ہویا نا جو میرے آقا کھڑے نے میرے نبی دے سامنے او بڑے بڑے دشمن کھڑے نے اور جنہ میرے نبی نو کر پریشان کیتا اور جدو توحید دا اعلان کیتا سینا میرے آقا نے آکھیا مشکل کشا اللہ حاجت روا اللہ بے اور جڑے میرے پیغمبر علیہ السلام تے ظلم کر دے رہے نے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی ایک گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا آکھیا تساں میرے نال زیادتیاں کیتیاں نے جاؤ آج میں تانوں معاف کر رہا ماں جی میں یوسف نے اپنے پائیاں نو معاف کر دیتا سینا
معاف کرنا اے بڑے نبیاں دیاں صفتاں جے کئی کئی سال اپنے ویر دے دروازے تے نہ جان والے اے معاف کرنا حضرت یوسف پیغمبر دی صفت جے آمینہ دے لال دی صفت جے چنگی مندی ویرا کولو تے ہو جام دی سواری ویر ویران دے کلے نہیں کر دے اصل محبت جنان دی مسلمانوں جدو حضرت یوسف نے معاف کیتا وے تے حضرت یوسف انہوں قریب بلا لے آوے میرے اندر سوتے سہینا میرے ابو یعقوب دا کی حال ہے میرے باپ دا کی حال ہے تے حضرت یوسف علیہ السلام نے گل کیتی ہے نا تے سارے ویر رو کے آمدے نے ویرا اسی اپنی محبت اور نام دے دل اندر پان واسطے ایک کام اٹھایا ایک قدم اٹھایا سینا لیکن ویرا تیرا باپ جیڑا تینوں یاد کر کے روندہ رے آوے ساڑا باپ قدم قدم تے میرے ویرا کوئی بھی کافلہ ہوندہ تے ساڑا باپ اور نام دے کول ٹور جاندہ میرے یوسف نو نہیں جے رستے اندر بکھیا مسلمانوں اولاد بری بھی ہوئے اللہ نے ماں باپ دے دل اندر اولاد دی بڑی محبت رکھ دیتی ہے اولاد دا بڑا پیار رکھ دیتا وے اولاد چنگی نامی ہوئے تے ماں باپ دعا کر دینے اللہ ساڑی اولاد نو ہدایت دے دے اے تے محبتاں باپ دیاں ویرا روم دیاں باپ دیاں اکھیاں سفید ہو گئیاں تیری جدائی دے اندر روم دیاں ہویاں میرے ویرا باپ دی محبت نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے نرالی ساری دنیا سے جو شفقت باپ کرتا ہے جو شفقت باپ کرتا ہے سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر کسی سے ہو نہیں سکتی جو ہمت باپ کرتا ہے جو ہمت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے حضرت نبی یعقوب علیہ السلام دے بیٹیاں نو پتہ چلیا حضرت یوسف نے اپنا کرتا اتار کے اپنے ویرانو کیا لے جاؤ کنان وال اے سواریاں لے جاؤ تے جدو باپ دے کول جاؤ گے انہوں نے کیا جے اے کرتا یوسف دا اپنیاں اکھاں تے لاؤ تے میرا رب شفاواں دے دے گا روشنائیاں واپس آ جان گیاں سواریاں تے سوار ہون واسطے انہاں دے نال قافلہ بھیجیا گیا عزیزان من
میرے مسلمان میراؤ رب دے پیغمبر حضرت نبی یوسف علیہ السلام اللہ دے قرآن نے نقشہ کھچیا خالق کے کائنات فرمان دینے فرمایا اذهبوا بقمیصی ھذا فألقوہ علی وجہ ابی یأتی بشیرا اذهبوا فأتونی بأہلکم اجمعین فرمایا اے کرتا لے جاؤ یوسف دے کول کرتا لے جاؤ تے میرے باپ دے کول میرا کرتا لے کے بابا جی نو آکھے آجے ایک کرتا میرے ابیرہ ایک کرتا خون دے اندر لبڑیا خون دے اندر لبڑیا یوسف دے کول دوسرا کرتا فرمایا لے جاؤ ایک کرتا زلیخا نے پاریا اللہ پاک نے کرتیاں دا ذکر بار بار کیتا وے فرمایا لے جاؤ تے جا کے میرے باپ نو آکھے آجے اور جڑا یوسف گم ہویا سینا اللہ نے مصر دیاں بادشاہیاں عطا کر دیتیاں نے اے مسلمانوں حضرت یوسف علیہ السلام دے ویر نکلے نے تے چل دے اے کنام دے علاقے عمل جا رہے نے اے کنام دا علاقہ اون والا وے تے نبی یعقوب اپنے بچیاں دے قریب بیٹھے ہوئے نے اپنے پوتریاں دے قریب بیٹھے ہوئے نے تے رو کے ایک دم بیٹھیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے لوگوں پتر جدا ہو جاوے نا جدوں ہوا آؤندی ہے تے ماں باہر جاندی ہے پتہ نہیں میرا بیٹا نہ آ گیا ہوئے اے دروازہ کھڑکے تے باہر جاندی ہے اللہ کسے نو میں جوان پتر دی جدائی نہ وکھنی پوے حضرت یعقوب بیٹھے ہوئے نے اے حضرات سارے بچے پوترے بیٹھے ہوئے نے نا تے قرآن نے نقشہ کھچیا جڑی گل یعقوب کر دینے ہم دینے وَلَمَّا فَصَلَتِ الْعِیرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِیحَ یُوسُفَ لَوْلَا أَن تُفَنِّدُونَ فرمایا میرے بچیو جے تسی اے نہ کہو ساڈا دادا بڑا ہو گیا وے اے پرانیاں گلاں کر داوے آج مینوں میرے بیٹے یوسف دیاں خوشبوواں آ رہی آجے آج انج لگ دا آج میں یوسف میرے قریب آ رہے آوے میرے قریب میرا یوسف آ رہے آوے تے سارے بچے کہیں دینے بابا جی تسی بڑھے ہو گئے ہو تے پرانیاں گلاں پہ کر دے ہو یوسف تے بڑی دیر دا بغیاڑا ہم نے کھا لیا ہم دینے لیکن منو انج پہ لگ دا آج منو 40 سالاں بعد میرے یوسف دیاں خوشبوواں آ رہی آنے میرے امیرہ جی میں مصر دا قافلہ حضرت یوسف حضرت نبی یعقوب وال آ رہے آوے حضرات وکھیا یعقوب نبی نو جدوں خوشبوواں آئیاں نے تے باہر آ کے ویندے نے اے نام دے بیٹے سواریاں تے سوار ہو کے آ رہے نے میرے امیرہ تے باہر آ جاندے نے تے سارے بیٹے قریب آئے نے آ کے آمدے نے قالو تاللہ انکا لفی ضلالک القدیم فلما ان جاء البشیر القاہ علی وجہہ فارتد بشیرا قال علم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون فرمایا بابا جی حضرت یوسف علیہ السلام دے بارے حضرت نبی یعقوب کہیں دینے اے ویرو میرے بچیو آج مینو یوسف دیاں خوشبوواں آ رہی آنے تے یہودا جیڑا وے اگے آیا تے آکے آندائے آمدہ بابا جی جس یوسف دا انتظار کر دے رہے ہو اور جس یوسف دے بارے مصر جڑا قافلہ عمدہ انہاں نو پوچھ دے رہے ہو اور غیر بندہ نہیں جڑا مصر دا بادشاہ دے اور جڑا سانو گلہ زیادہ دین والا ساڑھے پیسے واپس لٹان والا ساڑھے زیورات واپس دین والا بابا جی او غیر نہیں جے او ساڑھا ویر یوسف ہی ہے ساڑھا بھائی یوسف ہی ہے آمدن بابا ساڑھے
کولوں غلطیاں ہو گئیاں نے اسی یوسف نال بڑا ظلم کر بیٹھے ہیں قالو یا ابانا ابام نستغفر لنا ذنوبنا انا کننا خاطئین